درود و سلام دے نظرانے ذات مصطفیٰ کریم علیہ تحیت و تسلیم دی پاک بارگاہ دے واسطے پیش کرنے تو بعد دعا گو ہاں حق تعالی جل مجدہ الکریم مولا اپنی رحمت دی پناہ عطا فرماوے۔ جڑے سنگیاں نے پاک پتن دے اس نواحی علاقے دے وچ محفل پاک دا انتظام و اہتمام کیتا ہے، اللہ تبارک و تعالی قبول و منظور فرماوے۔ کی نام ہے قبلہ؟ نظر فرید صاحب، ہاں جی بھائی نظر فرید صاحب قبلہ نے انتظام کیتا ہے، اللہ تبارک و تعالی انہاں دی اس کاوش کوشش نو قبول و منظور فرماوے، اور مولا تعالی اس محفل پاک نو ساڈے تواڈے واسطے ذریعہ ہدایت، ذریعہ مغفرت و نجات بناوے۔ جناب دے سامنے موضوع جڑا پیش کرنا ہے اس دا عنوان ہے حق کو جھٹلانے والوں کا انجام۔ سبحان اللہ۔ حق کیے اللہ تبارک و تعالی جل مجدہ الکریم مولا دی طرفوں آیا ہویا دین او حق، اور جیڑا اللہ تبارک و تعالی دے دین تو پھر جاندا ہے گویا اس نے حق نو جھٹلا دیتا ہے۔ مولا کریم نے آیا مقدسہ میں سورہ الانعام شریف دی 7ویں سپارے دے وچوں 5ویں 6ویں آیا مقدسہ میں تلاوت کیتی ہے۔ رب تعالی اس دے اندر بنی اسرائیل دے قصے پہلوں بیان فرماؤندا ہے تاکہ امت مسلمہ نو عبرت حاصل ہوئے۔ بنی اسرائیل دے قصے دسن تو بعد رب تعالی جل مجدہ الکریم مولا سیدھا مومناں نال مخاطب ہوندا ہے، اور مخاطب ہو کے تے مولا سونا پھر مومناں نو ہدایت تے نصیحت فرماوندا ہے جے تساں سیدھے راہ تے رہے تے میں تواڈے نال ہاں، میری مدد بھی تواڈے نال ہے، میری رحمت تواڈے نال ہے، میری ہر ایک قدرت وہ تواڈے واسطے ہے، میں اپنی قدرت دے نال پوریاں طاقتاں، عزتاں، شاناں، شوکتاں تانوں دیاں گا۔ لیکن جے بنی اسرائیل والا کام تساں کیتا تے جویں انہاں نوں ذلیل کر ماریا سی میں تانوں بھی ایویں ذلیل کر مارنا۔ آیات بینات دا انتہائی سادے لفظاں دے وچ جڑا میں ترجمہ تے مفہوم پیش کرنا پیا، مفہوم اے بندا ہے رب تعالی جل مجدہ الکریم فرماوندا ہے وما تأتیہم من آیۃ من آیات ربہم الا کانوا عنہا معرضین۔ فرمایا اساں آدیاں نشانیاں تے آدیاں آیات بھیجیاں انہاں بنی اسرائیل ال، لیکن او ہو گئے معرضین، اعراض کرن والے، منہ پھیرن والے۔ فقد کذبوا بالحق، تحقیق انہاں جھٹلایا حق نے، انہاں آکھا نہیں سانوں ادھر تے چلن دی لوڑ ہی نہیں، ساڈا گزارا کیویں ہوے گا تے جے ایندے اوتے چلن لگ جائیے تے ساڈی دنیا کیویں چلے دی، ساڈا نفس کیویں راضی ہوے گا۔ لہذا انہوں نے رب تعالی جل مجدہ الکریم مولا دیاں آئیاں آیتاں سنیاں، منہ پھیریا، حق جھٹایا، جھٹلایا تے منہ پھیر کے وہ اللہ تعالی دے نافرمان بن گئے۔ تے جدوں رب تعالی دے نافرمان بنے نے اس وقت مولا تعالی جل مجدہ الکریم نے انہاں دے اوتے پھر طرح طرح دے عذاب نازل فرمائے۔ جناب نو موضوع کیوں سنا رہے ہیں؟ توجہ ادھر میرے نال رکھیا جی، کیونکہ اس موضوع دے آخر تے جدوں میں مکھن کڈنا ہے، نچوڑ کڈنا ہے نا، تے اس ویلے جناب دے سامنے رکھنا ہے حق۔ تے جدوں رب تعالی جل مجدہ الکریم مولا دا حق بیان ہو جاندا ہے تے بیان کرن آلے نے اپنا حق ادا کر دیتا، لہذا جڑا رب تعالی دے دین تو بھجدا ہے، نسدا ہے، مخالفت کردا ہے، اودی خلاف ورزی کردا ہے، نافرمانی کردا ہے، پھر رب تعالی جل مجدہ الکریم مولا پہلو اپنے داعی اللہ بھیجدا ہے،
جے کوئی سیدھے راہ تے آ جاوے تے رب اس نو معاف کر چھڑدا ہے، اودی توبہ نو قبول کردا ہے، لیکن جے کوئی سیدھے راہ نہ آوے پٹھے راہ تے جاوے تے رب جل مجدول کریم مولا دا طریقہ کار ہوا پرانا ہے، جویں بنی اسرائیل نال کیتی سی اونج ہی رب تعالی جل مجدول کریم مولا میں جسے اگے حدیثاں کڈ تانوں سناواں گا، تانوں پتہ لگے گا۔ اج کئی دن اکثر مشہور جی نبی پاک دی امت اس واسطے چہرہ نہیں پھٹدا کیونکہ یہ نبی دی امت ہے۔ میں سناواں گا حدیثاں سونے نبی پاک فرمایا ہے میری امت دے لوکاں دے بوتھے پھٹن گے، میں سناواں گا تانوں حدیث مبارکہ انشاءاللہ عز و جل، لیکن جے تساں آدھا ذوق برقرار رکھو گے تقریر سنن والی گل کرو گے تے مڑ سناواں گا، سبحان اللہ، کیونکہ مینوں پتہ ہے تہاڈی طبیعت ہلی ہوئی ہے۔ صرف آیا جڑا مولوی بیٹھا ممبر تے انہیں سر سنائی، چار شیر سنائے، گلاں سنائیاں جناب تانوں راضی کرن والیاں، تانوں تراون والیاں، سنا کے تہاڈے بوجھے انہیں کیتے ویلے، آدھے بوجھے انہیں بھرے تے او گیا، اونوں پیسیاں تو علاوہ کسی شے نال غرض نہیں، تے تساں چوکے ہلے ہوئے جے سرا سنن دے، شیر سنن دے، گراں سنن دے، کسے کہانیاں سنن دے، لہذا اس واسطے تساں آکھیا بھی چلو ساڈا ذوق پورا کر گیا ہے، او آندا ہے ساڈا ذوق انہاں پورا کر دیتا ہے، لیکن اللہ رسول دے دین دی فکر نہ ہو جان والا ملہ دے کے جاندا ہے تے نہ اے بہن والا نبی دے میلاد دے وچوں نبی سونے دے دین دی فکر لے سکدا ہے۔ کیوں جو حق بندا سی بیان کرن والے دا جدوں اونے بیان کیتا نہیں تے اینوں بیچارے نوں لبنا کی۔ میں تہاڈے کول لین کچھ نہیں آیا، میں اللہ تعالی دا دین دین آیا تے رب تعالی دی رحمتاں تے نال تہاڈیاں جھولیاں بھرن آیا جے تساں جھولی اڈ کھلو سو۔ سبحان اللہ، توجہ، رب تعالی جل مجدول کریم مولا فرماوندا ہے سبحان اللہ، ألم يروا كم أهلكنا من قبلهم من قرن مكناهم في الأرض، فرمایا کیا تساں نہیں ویکھ دے کم اہلکنا اساں کنے ہلاک کر دیتے نے من قبلہم تواڈے کولوں پہلو۔ سبحان اللہ، اوے نوجواناں بالاں نال کھیڈن والے آئی تے میرے نال توجہ کر، بال بال ہوندے نے، تو سیاںا بن کے سن، بالاں دے کم بعد وچ گلاں ہونیاں نے جدوں بالغ ہون گے، تو بالغ ہے تیرے کم دیاں گلاں نے، ذوق نال بول سبحان اللہ۔ رب تعالیٰ فرماؤندا ہے من قبلہم انہاں تو پہلوں، اے سونیا کیا تساں نہیں ویکھدے کم اہلکنا اساں کتنے ہلاک کر دیتے نے من قبلہم انہاں تو پہلوں من قرن مکناہم فی الارض ما لم نمکن لکم وارسلنا السماء علیہم مدرارا، پہلو اساں انہاں نوں بادشاہی دتی سی، انہاں نوں سرداری دتی سی، انہاں نوں بادشاہی دتی سی تے بادشاہی بھی کیویں ادر ویکھ ایڈے عالی شان علاقے بنا دیتے ہو، ارسلنا علیہم مدرارا، اساں آسمان تو بارش نازل کیتی، اساں بارشاں نازل کیتیاں تے بارشاں نازل کرن دے نال ساڈی حکمت قدرت دے نال نہراں وجالنا الانہار تجری من تحتہم، انہاں دے تھلوں نہراں وگن لگ گئیاں، علاقے انہاں دے علاقے زرخیز بن گئے، فصلاں اگاؤن والے، انہاں دیاں پانی دیاں کمیاں دور ہو گئیاں، انہاں دی ہر ایک ضرورت انہاں دی پوری ہون لگ پئی، لیکن رب تعالی جل مجدول کریم فرماوندا ہے فَأَهْلَكْنَاهُمْ بِذُنُوبِهِمْ، پھر اساں انہاں نوں ہلاک کر دتا، برباد کر دتا، تباہ کر دتا، کیوں سونیا بے ذنوبہم انہاں دے گناہاں دی وجہ تو، انہاں دے گناہاں دی وجہ تو، وانشانا من بعدہم قرنا آخرین، انہاں تو بعد اساں ایک اور قرن، ایک اور قوم پیدا کر دیتی ہے۔ درویش ہوئے سنگیا تفسیر دیاں کتاباں چ لکھے ایک بزرگ گزرے ایک علاقے تو نہ حضرت خضر علیہ السلام دی گل ہے، توجہ نال بول سبحان اللہ۔ خضر علیہ السلام گزرے ایک علاقے تو جڑا بنجر بار بیابان سی، کوئی بندے پرندے دا نام بھی نہیں سی، آپ اتوں گزرے ویکھتے حیران ہوئے، ایڈا غیر آباد علاقہ، 100 سال تو بعد دوبارہ جدو آپ دا اتوں گزر ہویا ہے، آپ ویکھیا تے اوتھے شہر پیا وسے، سبحان اللہ، شہر پیا وسے، آپ حیران ہوئے، بندے نو سدیا
پوچھا یارا اتنے شہر کدوں کا وسیا؟ بندہ کہن لگیا لجپال ساڈے پیو دادے لاؤں اسی بیٹھے ہیں سانو سماج کو نہیں کدوں کا وستا پیا۔ آپ سرکار ٹر گئے۔ جدو پھر کئی صدی دے بعد دوبارہ تشریف لے آئے، نظر ماری ہے علاقہ ویران ہے، برباد ہے، ہڈیاں نظر آؤندیاں نے، کھنڈر نظر آؤندے نے، ڈگیاں عمارتاں نظر آؤندیاں نے، باہر بیابان نظر آؤندی ہے، کوئی درندہ بھی نظر نہیں آوندا۔ انج دی کیفیت ہے۔ آپ پھر گزر گئے۔ جدو آپ پھر ایک عرصے تو بعد تشریف لے آئے نے، آپ نظر ماری دیکھا تے پھر شہر آباد ہے۔ فرمایا ایک بندے نو پوچھا یارا اے کدوں دا شہر آباد ہے؟ وہ دسن لگیا لجپالا ساڈے وڈکیاں دے لاؤں آباد ہے، سانو تے پتہ ہی کوئی نہیں کدوں تو آباد ہے، سانو پتہ ہی کوئی نہیں۔ ادھر ویکھو سجنا، رب تعالی جل مجدول کریم مولا دی دھرتی کئی واراں وسدی ہے، کئی واراں اجڑدی ہے، کئی واراں وسدی ہے، کئی واراں اجڑدی ہے۔ وسدی کیوں ہے؟ رب تعالی دی قدرت نال وساوندا ہے، پھر انہاں کول اپنی آیات بھیجدا ہے، اپنی دلیلاں بھیجدا ہے، اپنی نشانیاں بھیجدا ہے، اپنے احکام بھیجدا ہے، اپنا دین بھیجدا ہے۔ جے او قوم رب دے احکام تے چلن والی بن جاوے، رب تعالی دی تابعدار بن جاوے، پھر انہاں نوں صدیاں دیاں صدیاں آباد رکھدا ہے۔ تے جے او قوم رب دی نافرمان بن جاوے، رب تعالی تو بھجن والی بن جاوے، رب تعالی تو منہ موڑن والی بن جاندی ہے، رب جل مجدول کریم مولا انہاں نوں پھر انہاں نوں یاد دلاون واسطے آدے انبیاء یا انبیاء دے ورثاء نوں بھیجدا ہے۔ جدوں انبیاء دے ورثاء آوندے نے دستے نے وے لوکو رب جل مجدول کریم مولا دے تابعدار بن جاؤ، لیکن جدوں ظلم و ستم نال اپنی حداں پار کر جاندے نے مولا سونا پھر انہاں تے عذاب نازل کر دیندا۔ مولا سونا انہاں تے عذاب نازل کر دیندا۔ سنا دے میں ایک نکی جی گل دوکھال بولو سبحان اللہ۔ قرآن پاک دے وچوں ہی گل کرن لگیا ہوں۔ حضرت لوط علیہ السلام دی قوم سی۔ لوط علیہ السلام اللہ دے ایک نبی نے، ابراہیم پاک دا دور مبارک، لوط علیہ السلام دا دور مبارک ایک ہی ہے۔ ایک علاقے وچ ابراہیم پاک سن، دوسرے علاقے وچ لوط علیہ السلام سن۔ ادھر ویکھو سجنا، لوط علیہ السلام دی قوم ایک بدکاری نو لگی، ایک بدکاری نو لگی۔ او بدکاری کیڑی؟ او بدکاری مرداں نال دے جنسی تعلق قائم کرنا، مرداں نال نابالغ بچیاں نال یا بالغ بے ریش بے داڑھی بچیاں نال گندے کم زنا والے بے غیرتی والے کرنا۔ اس کام نو قوم لگ گئی۔ جدو اس کام نو قوم لگی ہے، اللہ تعالی دے نبی سیدنا لوط علیہ السلام آپ سرکار نے قوم نو سمجھایا، اے میری قوم رب جل مجدول کریم مولا اس تو منع کر دے، لہذا اس گناہ تو رک جاؤ، اس گناہ تو رک جاؤ، اس گناہ تو رک جاؤ، حتیٰ کہ او قوم لوط علیہ السلام دے آنکھ نہیں لگی، اللہ دے نبی نو جھٹلایا، اللہ دے نبی دے حق تو مکھ موڑیا، اللہ دے نبی دے حق نو انہوں نے پسے پشت پا دیتا ہے، اپنی مرضی نال لگے رہے، اپنی جناب علی ظلم زیادتیاں نال لگے رہے، اپنی مرضی نال حتیٰ کہ ظلم دی انتہا کر دیتی ہے۔ توجہ کرے آج، توجہ کرے آج، اللہ تعالی نے فرشتے بھیجے، دوئے کم کرنے سن۔ سنالے بیلی ہوئی تو توجہ کرو، دوکھال بولو سبحان اللہ۔ میں گلاں اج رون والیاں سناوندا پیا، پتہ نہیں تساں کیویں ہسدے پے جے، اچھی بولو ذرا سبحان اللہ۔ لوط علیہ السلام دو کم اللہ نے فرشتیاں نوں دتے سن۔ پہلا کم ابراہیم پاک کولے جانا سی۔ ابراہیم پاک علیہ السلام کولے اولاد پاک نہیں سی۔ آپ دعا کردے سن، سونیا اولاد دے دے۔ نال آپ دا طریقہ مبارک کی ہوندا سی؟ آپ دا طریقہ ہوندا سی، آپ سرکار جتنی دیر مہمان نہیں سی آوندا کھانا نہیں سن کھاندے، مہمان نہیں سی آوندا
کھانا نہیں سن کھاؤندے. آپ سرکار کئی دن گزر گئے, مہمان نہ ملیا, تے مہمان نہ ملن دی وجہ تو ابراہیم پاک علیہ الصلوۃ والسلام نے کھانا نہیں کھادا. مولا سونے نے فرشتیاں نو فرمایا, اے فرشتیو جاؤ میرے ابراہیم کو پہلا پھیرا ابراہیم کو پاؤنا جے, جڑا کم ذمہ لاؤنا او کریا جے. پھر لوط علیہ السلام دے کولے جایا جے, جڑا کم ذمہ لایا او کرنا جے. ادھر ویکھ او فرشتہ ابراہیم پاک علیہ السلام دے کول سلام بلایا. آپ نے سلام کا جواب دیا, کہنے لگے اساں تواڈے مہمان ہیں. ابراہیم پاک علیہ السلام خوش ہوئے, گھر تشریف لے گئے. آپ سرکار نے جدو گھر گئے بیوی پاک کو پوچھا, مائی سہرا پاک کو پوچھا, بی بی سہرا پاک کو پوچھا, بی بی گھر وچ کوئی شاید کھلاون دی مہماناں نو ہے. بی بی پاک نے کولے ایک بچہ, گائے دا بچہ بی بی پاک پالیا سی. تے تینوں پتہ ہے جس بی بی دے کولے اولاد نہ ہووے تے اولاد دی شک ہووے, او بی بی جانوراں نال بھی پیار کردی جویں اولاد نو پیار کریدا. آپ دے کولے گائے دا بچڑا سی, او دے نال بی بی پاک چونکہ اولاد نہیں سی اولاد وانگو دے نال پیار کردیاں سن. عرض کردیاں نے لاجپالا اکو ہوا ہی گائے دا بچہ ہے, اس تو علاوہ شاید کوئی نہیں. آپ سرکار فرمایا پھر مینوں وہ بچہ دے تاکہ میں انہوں ذبح کراں, ذبح کر کے دا گوشت بناواں, مہماناں نو پیش کراں, مہمان کھاون, مہمان کھاون, مہماناں نو کھوایا رب راضی ہوندا. سبحان اللہ. بی بی کہن لگیاں اے ابراہیم پتراں وانگوں پال رہی ہیں, پتر تے ہے کوئی یہ ایڈا پیار کرنی یہ پال رہی ہیں, لہذا کیویں دیں؟ آپ فرمایا اللہ دی رضا واسطے دے دے. بی بی صابرہ شاکرہ سی, آپ فرماؤں لگی اچھا ٹھیک ہے جے رب دی رضا واسطے منگ دے جے لے جاؤ. آپ نے اس جناب بچے نو ذبح کیتا, اس گائے دے بچے نو ذبح کیتا ہے, ذبح کر کے گوشت بنایا پکوایا مہماناں دے سامنے رکھیا ہے. آپ سرکار دی نال بسم اللہ شریف پڑھ کے کھانا تناول فرماون لگ پے. جدوں ویکھیا مہمان کھانا نہیں کھاندے, کھانا نہیں کھاندے, آپ نے پوچھا یارو کھانا کیوں نہیں کھاندے جے؟ عرض کردے نے لاجپالا اللہ تعالی نے ساڈے وچ کھان والا سلسلہ رکھیا ہی نہیں. کون جے؟ لاجپالا اساں اللہ دے فرشتے ہیں, ساڈے نال پیٹ نفس نہیں لایا گیا ہے, لہذا ساڈے نال پیٹ کوئی نہیں نفس کوئی نہیں, اساں کھانا نہیں کھاندے. آپ نے فرمایا یار افسوس تساں بچہ بھی ذبح کروایا تے کھاندے بھی نہیں, پہلو دس دیں دے تساں کھان والے نہیں جے. فرشتے رب دے کہن لگے اے ابراہیم تو مہماناں تو بغیر کھانا کھاندا نہیں تے مہمان تینوں ملیا نہیں, تاں کر کے رب بھیجے جا ساڈا خلیل بھکھا ہے مہمان بن کے بہ جایا جے. ابراہیم کھانا ابراہیم پاک علیہ الصلوۃ والسلام آپ نے کھانا تناول پہلا انہوں دا کام ہے. ابراہیم پاک نے کھانا نہیں کھادا, انہوں نے کھانا کھوانا ہے, پھر انہوں نے بشارت دینی ہے اللہ تعالی دے نام تے. بی بی سہرا پاک نے جڑا بچہ دیتا ہے وہ گائے دا بچہ دیتا ہے, بچہ دیتا ہے, اس نے ذبح کیتا ہے اللہ تعالی دے مہماناں دے واسطے کھانا کھلاؤن واسطے, لہذا انہوں مبارک دے دے آجے. اللہ کریم فرماؤندا ہے اے ابراہیم اساں بی بی سہرا نو پتر دیاں گے. بی بی سہرا پاک جدوں یہ خبر سنی ہے آپ مسکرا کے عرض کردیاں نے لجپالا ہن تے میں ضعیف ہو گئی ہوں, بڈھی ہو گئی ہیں, لہذا ہن مینوں بچہ اللہ تعالی جناب کتھوں دے گا, میں تے بڈھی ہو گئی ہوں. اگو ابراہیم پاک فرماندے نے اوے سائرہ اللہ تعالی قادر مطلق ہے, او قادر مطلق ہے جنوں جسلے چاہے دے سکدا. ان اللہ علی کل شیء قدیر.
ذات قدرت والی ہے، لہذا جنوں چاہے دے سکدا ہے۔ اس واسطے گھبرانا، اللہ تعالی نے جو خوشخبری دیتی ہے، رب سونا پتر عطا فرماوے گا۔ فرشتہ نے پہلا کام کیتا، پہلا کام کرن تو بعد اجازت لے کے ٹرے نے لوط علیہ السلام دی قوم وال۔ لوط علیہ السلام دی قوم وچ گئے، بے ریش نوجوان نو عمر بن کے بے ریش نو عمر بندیاں دی شکل وچ گئے نے۔ آپ گئے جدوں سلام بلایا لوط پاک علیہ السلام، وعلیکم السلام جواب دیتا، عرض کیتی لجپالا اللہ تعالی دا پیغام لے آئے، اللہ دا پیغام لے آئے۔ توجہ ہے سجنا، اللہ دا پیغام ہے۔ لوط علیہ السلام نے فرمایا اللہ تعالی دا کی پیغام ہے؟ فرمایا یہ حد تو لگتے جا رہے نے، رب تعالی انہاں واسطے آخری امتحان بھیجا ہے، یہ ایتھے بھی رب دی نافرمانی کرن گے، پھر رب تعالی اپنا دوسرا حکم جڑا سانو دے کے بھیجے اس دا حکم فرمایا اساں کر گزراں گے، لیکن جے رب دی تابعداری کر لین رب جل مجدول کریم مولا حالے بھی انہاں نوں معاف کرے گا، لوط علیہ السلام آپ سرکار دے نال آپ دے مہمان گلاں کردے پے نے۔ اتنی دیر لوط علیہ السلام دی بیوی گھر وچوں نکلی، لوکاں نوں جا کے دسیا، لوکو بے ریش منڈے آ گئے جے، اوے آدی بے غیرتی بے حیائی جڑی پوری کر دے سو، او تہاڈی شہوت پوری کرن واسطے، تہاڈی نفسانیت پوری کرن واسطے منڈے آ گئے جے۔ بی بی نے دسیا ادھر ویکھ، او آ گئے آلا دوڑا گھیرا پا لیا، کہن لگے لوط پاک نو، کہن لگے اے نبی اللہ آدھے مہمان ساڈے حوالے کر دے۔ لوط علیہ السلام آپ فرمایا اے ظالمو، اے اللہ دے بھیجے رب دے مہمان نے، میرے کو مہمان بنے نے، انہاں تو بعد آ جاؤ ورنہ رب دا عذاب آ جانا دے۔ اگوں کہن لگے بڑے جنہاں دیاں گلاں تو عذاباں دیاں کر پھرنا ہے، حالے تے عذاب نہیں آیا، ساڈی من نہیں تے اسی گھرے والے آواں گے، اساں گروان کے انہاں نوں پھڑ لواں گے۔ آپ سرکار فرمایا اے ظالمو، یہ شہوت پوری کرنی جے میں اپنیاں بیٹیاں دینا وا، اپنیاں بیٹیاں دینا نکاح کرو، لے جاؤ انہاں دے نال شہوت پوری کرو، لیکن اللہ دے مہماناں نوں چھیڑو نہ، اللہ دے مہماناں نوں تنگ نہ کرو۔ لوط پاک علیہ السلام نے جدوں اس حد تک قربانی دی گل کیتی ہے، لیکن ایڈے ظالم سن، وہ کہن لگے لوط اساں گھر ورن لگے ہیں، بس جدوں اتنا انہوں نے کیتا ہے، اللہ دے فرشتے کہن لگے اے لوط پاک علیہ السلام اپنی اکھاں بند کرو، اپنے عیال نو بلاؤ، اپنی بچیاں نو نال لو۔ آپ سرکار نال لیا، فرشتہ چکیا انہوں جناب علی لے کے باہر حضرت لوط پاک علیہ السلام نو باہر کا چھڈیا، علاقے تو باہر چھڈ کے واپس آئے دھرتی نو، ادھر توجہ سجنا، دھرتی نو پنجے دے کے تھلوں چکیا ہے، آسمان دیاں بلندیاں تے لے جا کے انہوں پٹھا لیان مارے، رب دے عذاب وچ رب دے نافرمان سارے دھرتی بوس ہو گئے۔ اللہ تعالی دے عذاب بڑے سخت تے بھیڑے نے، تے جڑا ساڈا حال ہے ساڈا پیر بہو فرما گئے، سبحان اللہ، پیر بہو فرماؤں ہے کوک دلائے متا ربی سنے چاہے اتے درد منداں دیاں آہیں سینہ میرا دردی بریا سینہ میرا دردی بریا اندر بھر کر باہیں
بلن مشالا اک ترتا باج نہ آہی آتش نالے یاران لاتے آتش نالے یاران باہو پھمبٹ سڑن کے ناہی پیر باؤ دے شیر دا آخری مصرع سمجھا دے آخری مصرع سمجھن والا آپ فرماؤندے نے آتش نال یارانے لا کے باہو بھمبٹ سڑن کہ نہیں کی مطلب ہے اے جڑے پروانے ہوندے نے ببکڑ ہوندے نے اگ نال یاری لاؤندے نے تے جدوں اگ نال انہاں دی یاری لگی ہوندی ہے اگ تیان ڈگدے نے تے اگ انہاں نوں ساڑ دیندی اگ جلا دیندی ہے پیر باؤ دے دسن دا مطلب کی ہے پیر باؤ فرماوندے نے اوے اگ ہوندی ہے دو قسم دی ایک ہوندی ہے عشق دی اگ ایک رب دے عذاب دی اگ ایک عشق دی اگ ایک رب دے عذاب دی اگ جنوں رب دے عشق دی اگ لگدی ہے اور رب خاطر آدا تن من دھن ہر ایک شے قربان کر دیندے نے لیکن جنہاں نو رب تعالی دی جڑے نافرمانی کردے نے جڑے رب تعالی دی حکم عدولی کردے نے رب تعالی نو ناراض کردے نے او اگ نال یاری لاوندے نے جڑی اگ عذاب دی اگ دوزخ دی اگ رب تعالی دے قہر دی اگ جلال دی اگ تے جدوں او دے نال او یاری لیندے نے ادھر ویکھ جویں بھمبٹ جویں پروانے یاری لائی ہوندی اگ نال تے آخر اگ تے جا ڈگدے نے پیر بھائی فرماؤندے نے او سجنا جنہیں یاری لائی ہوئے مولا نال مولا پیچھوں ہر ایک شے قربان کر دیندا ہے تے جنہیں یاری لائی ہوئے دنیا نال جنہیں یاری لائی ہوئے نفس نال جنہیں یاری لائی ہوئے شیطان نال جنہیں یاری لائی ہوئے رب دی فرمانی نال رب جل مجد کریم مولا سونا پھر اونوں آدی اگ تے ساردا ہے اخیر انہاں دی بھی اگ تے اللہ تبارک و تعالی نے فرشتیاں نے لوط پاک علیہ السلام دی قوم دھرتی تے پھڑیا تھلے اتے کھیڈ رہے سن آدیاں موج مستیاں انج پھڑیا رب دا عذاب آیا ہے آسماناں دیاں بلندیاں تے لجا کے اور دھرتی نو پٹھا کر کے تے وچے ساریاں جاناں رب جل مجد کریم مولا نے وچے انہاں نو دیش تو نابود فرما دتا وچے تباہ برباد فرما دتا وچے ہلاک فرما دتا اس دن تو لے کے عذاب قبر دھرتی دے وچ عذاب وچ مبتلا نے رب دا جہنم پتہ نہیں کدوں آنا ہے لیکن جڑے عذاب وچ پھس گئے نے صدیاں سالاں تو لے کے قبر دے عذاب حشر دے عذاب حشر دے دیار تکر پھر حشر دے دن دوزخ دے عذاباں وچ دھکے جان گے اے سجنا اے دنیا دی چند لمحیاں دی زندگی چند سالاں 60 50 70 سال دی عمر اینو عیاشی وچ گزارنا کوئی نشانیت نہیں اینو جناب علی اپنے نفس پیچھے گزارنا کوئی عقل مندی نہیں اپنے جناب شیطان ابلیس پیچھے لگ کے گزارنا کوئی بنائی نہیں بنائی ایسے دائی نام جنہیں اللہ دے فقیر رب دے بندے رب تعالیٰ دی خاطر اپنی زندگی گزار دے انہیں تیرا میرا حق بندا گزار آکھے دا ایک نکی جی گل سنا دے والا اوکھنا بولو سبحان اللہ موسیٰ پاک علیہ السلام آپ رب سونے دی بارگاہ وچ عرض کردے نے لجپال
مینوں آدھا ولی وکھا آدھا یار وکھا آدھا ولی وکھا تے ایسا وکھا جڑا صابر ہوے شاکر ہوے انج دا تیرا ولی وکھا آپ سرکار آپ اللہ تعالی نے حکم فرمایا او فلاں پہاڑ دے پیچھے ٹر جاؤ پہاڑ پار کیتا پیچھے گئے نے دیکھا ایک جھگی دے اندر جھگی سمجھ لو ترقی والے دور جاندے ہو مکھا جھگی مت نہ سمجھ آوے لاؤ کھل بولو سبحان اللہ جھگی دے وچ ایک ایسا لاغر تے کمزور بندہ پیا ہے کوڑ تے برس او دے جسم تے چلی میرا جناب علی او گوشت دا ڈھیر اٹھن پھر بیٹھن جوگا نہیں پیا ہے تے اللہ تبارک و تعالی دی ذکر وچ پیا ہے اللہ دی یاد وچ پیا ہے اللہ تعالی دی عبادت وچ پیا ہے موسیٰ پاک علیہ السلام آپ گئے جا کے سلام بلایا عرض کردہ وعلیکم السلام آپ نے فرمایا بے لیا میں تیرے نال ملاقات کرنی ہے فرمایا بیٹھ جا موسیٰ پاک تشریف لے آئے آپ بیٹھ گئے جدوں بیٹھے نے فرمایا او یارا دس تیرا گزارا کیویں ہوندا نہ تو کماؤن جوگا نہ تو لیاؤن جوگا نہ تو کھاؤن جوگا تیرا گزارا کیویں ہوندا ہے تیری خدمت کون کردا اگو اللہ دا فقیر جواب دیندا ہے اے موسیٰ پاک رب تعالی جل مجد الکریم مولا نے ایک پتر دیتا ہے وہ پتر جاندا ہے باہر جا کے نیک پتر کماؤندا ہے محنت کردا ہے مزدوری کردا ہے لیاوندا ہے لیان خدمت کردا ہے کھواوندا ہے میں اللہ تعالی دا شکر کرنا ادھر ویکھ سجنا موسیٰ پاک علیہ السلام آپ نے فرمایا میرے والے پتر نال ملاقات کروا سکنا عرض کرن لگا جی سرکار ایس ہاتھ ٹر جو او جنگل دے وچ اگے میرا پتر نظر آئے گا آپ سرکار گئے نظر ماری ایک خوبصورت نوجوان کھڑا ہے خوبصورت نوجوان لکڑیاں دا کاروبار کردا سی لکڑیاں دی کٹائی کر رہا ہے جناب علی تے کھڑا ہے اتنی دیر ایک شیر آیا جنگل دا درندہ آیا اس نوجوان مرد نو فوراً چیر پھاڑ دیتا نوجوان فوت ہو گیا موسیٰ پاک علیہ السلام پریشان ہوئے خیال کرن لگ پہ لجپالا تیرے اس بندے دے جی تے کی گزرے گی جدوں میں انہوں آکھاں گا جدوں انہوں سناواں گا اس لئے کیوں دے حال بنے گا وہ دی دیکھ بھال کون کرے گا وہ دا خیال کون کرے گا یہ خیال کر دیا موسیٰ پاک تر گئے جدوں آپ اسی جھگی وچ واپس آئے نے آن کے پھر سلام بلایا سلام بلا کے فرمان لگے نے اے اللہ فقیرہ تیرا پتر اوتھے جنگل وچ فوت ہو گیا اونوں جنگلی درندے نے چیر پھاڑ دتا لہذا تیرا پتر شہید ہو گیا فوت ہو گیا جدوں موسیٰ پاک کولوں گل سنی او کہن لگیا اللہ تعالی دے ول اپنی آسمان والے نگاہاں لا کے رب تعالی نال مخاطب ہو کے عرض کردا ہے مولا میں سمجھیا سی میرے تو بعد میرا پتر جیوے گا پتہ نہیں تیری تابعداری کرے گا یا پتہ نہیں تیری نافرمانی کرے گا مینوں اس گل دی بڑی فکر سی لیکن تیرا شکر ہے وہ تیری تابعداری وچ مر گیا ہے تیرا نافرمان نہیں بنیا تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری محمد یار حاجی خواجہ کتب فرید عرض کردہ مولا کریم مینوں فکر سی پتہ نہیں میرے تو بعد تیرا تابے دار رہے یا نہ فرمان بن جاوے تیرے آنکھیں لگے نہ لگے پتہ نہیں جنت جاوے پتہ نہیں دولت جاوے مینوں فکر سی میں تیرا شکر ادا کرنا اے مولا سونے میرے پتر نو ایمان دی سلامتی نال لے گیا ہے ایمان دی سلامتی نال لے گیا ہے تیرا شکر کرنا وا تیری تابے داری وچ مریا ہے تیری نافرمانی وچ نہیں مریا تیری نافرمانی وچ نہیں مریا
نال آپ موسیٰ پاک نو کہن لگے، وہ اللہ دا فقیر کہن لگے، کہندا ہے موسیٰ پاک بڑے عرصے دا بیمار سا تے میں دعاواں کردا سا، یا رب کریم ایک تو میرے پتر نو آدھی تابے داری دی زندگی موت گئی، تے دوسرا مینوں موسیٰ پاک دی زیارت کروا دے۔ اج رب سونے نے میری دو خواہشاں پوریاں کر دتیاں نے، میرا پتر بھی رب رسول دا تابے دار بنیا ہے تے جناب علی میں بھی اللہ دے رسول کلیم نو ویکھ لیا ہے، اے تو بعد مینوں خوشی پتر فوت ہویا، غم نہیں، رب دی تابے داری تے مریا، اے دی خوشی ہے، رب دی تابے داری تے فوت ہوئے، اس گل دی خوشی ہے، مرن دا غم نہیں، لیکن رب دی تابے داری زندگی گزار گیا ہے، کامیاب ہو گیا ہے، آخرت دی کامیابی لے گیا ہے، لہذا تاں کر کے خوشی ہے۔ اس خوشی دی حالت مسکراندیا ہوا اپنی جان مولا دے سپرد کر دیتی ہے۔ موسیٰ پاک علیہ الصلوۃ والسلام عرض کردے نے، یا رب کریم ایک ہی معاملہ سی، اللہ تبارک و تعالی فرماؤندا ہے اے موسیٰ تینوں اساں او آدھا ولی وکھایا ہے جدا جیون بھی ساڈے واسطے سی، جدا مرن بھی ساڈے واسطے۔ پیر باؤ جی میں دس گئے اچھی بول ذرا سبحان اللہ۔ فرمایا ایک دم سجنی ساڈا لکھی دم ویری، اساں ایک دے مارے مربے ایک دے پیچھے ایسا جنم گوایا گوایا، ایک دے پیچھے ایسا جنم گوایا، اب چور بنے در در دے لگیاں دا او خبر کی جان جو محرم نہیں سر دے پر او کیوں دھکے کھاون باہو باہو، کیوں دھکے کھاون باہو، جڑے طالب سچے درد ادھر ویکھو سجنا توجہ، نوادر خلوبی دے حوالے نال گل سناؤ، اچھی بولو ذرا سبحان اللہ۔ جڑے علاقیاں دے تھوڑی جی بیٹا او سونیا آدھے فوناں نو چھڈ دیں تے دھیان رکھ، شیر والے تھوڑا جہا طریقہ بدلی دا ہوندا ہے، دھیان کرے ذوق نال بولو سبحان اللہ۔ ادھر ویکھ سجنا توجہ، جڑے علاقے سمندر دے کنارے دے قریب ہوندے سے انہاں علاقیاں دے لوگ حالے بھی باہری طریقے نال تجارت کیتی جاندی، پرانے زمانے دے وچ بھی یہ طریقہ سی، لہذا اس طریقہ کار دے مطابق ایک قافلہ ٹرے مصر دے علاقے نالوں، ایک قافلہ ٹرے، وہ قافلہ جناب علی بحری بیڑے سوار ہو کے اپنی تجارت دی غرض نال نے کئی شہراں دے گیڑے لاؤنے سن، کئی مہینیاں دی تجارت دا کئی مہینیاں دی تجارت سی، لہذا او دے تے نکلے نے ایک جوان آدمی، سونا جناب علی سونا جوان آدمی، لباس شرع دے مطابق، چہرہ شرع پاک دے مطابق، سبحان اللہ، جوان آدمی ٹریا نال وہ بھی آیا ہے، انہوں نے بیڑے تے سوار ہو گئے، نماز دا ویلا ہویا ہے،
انہیں اذان بیڑے تے پڑھی ہے، اذان پڑھ کے جڑے نمازی آ گئے وضو کر کے انہوں نے نماز پڑھائی، نماز پڑھاؤن تو بعد انہاں کولے ٹر گیا جڑے تاجر مسلمان تے سن لیکن نماز دے نیڑے نہیں سن جاندے، نماز تو نٹھے سن، انہاں کولے گیا جا کے کہن لگیا ہوئے سجنوں اپا مسلمان اللہ تبارک و تعالی دی طرفوں فرض او دی نماز پڑھو، او دی عبادت کرو، او دی بندگی کرو، آئی تے سانو فائدے دا کم ایک جڑا تجارت پہ کرنے یہ صرف پیٹ دی خاطر، اپنے نفس دی خاطر، اپنی ذات دی خاطر، اپنے آل و عیال دی خاطر، یہ اپنی واسطے اپنا حصہ ہے، لیکن اپنی زندگی رب سونے جڑی دیتی ہے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ، جنہ انسانوں جڑی زندگی ملی ہے یہ اللہ دی عبادت واسطے ملی ہے، لہذا اللہ تعالی دی عبادت کرو۔ اس تبلیغ کی تھی کئی جڑے بجے سن نسے سن جڑے نماز دے نیڑے نسن لگے انہوں نے بھی آن کے نماز پڑھنی شروع کر دیتی ہے۔ 4-5 دنوں دے بعد ایک تھان تے ایک علاقے دے نال کنارے دے نال بیڑا آیا ہے، بیڑا لگیا، ہر کوئی اپنی تجارت دے سامان نو چکیا لے کے منڈی وال ٹر گیا، بازار وال ٹر گیا، اوتھے ویچن ٹر گیا، لیکن اے جڑا بندہ سی ایک کشتی وچ بیٹھ گیا، کشتی دی جتھوں کوئی تھان ناقص سی اوتھے ٹاکیاں لاؤنیاں شروع کر دتیاں، اس نو مضبوط کرنا شروع کر دیتا، اس نو جناب علی کیونکہ خدمت خالق کرن دی نیت نال ثواب کماؤن دی نیت نال آیا سی، جو اس طریقے نال آیا سی وہ جاتے باہر دنیا نہیں ویکھدا، باہر دنیا داراں کولے نہیں جاندا، کشتی دے وچ رہندا، نمازاں پڑھاوندا، عبادت کردا ہے، خود کردا ہے، لوکاں نو کراوندا ہے، لوگ تجارت کردے نے یہ کشتی دا دھیان کردا ہے، حتیٰ کہ 4-5 دن 7 دن اتنے تجارت چلتی رہی، یہ کشتی چ باہر نہ نکلیا، جدو باہر نہ نکلیا رستے دے اندر دوبارہ پھر رستہ سفر شروع ہو گیا، اگلی منزل تے پہنچن تو پہلو ایک دا یار بن گیا، کہن لگا یارا تو دنیا ویکھدا نہیں، تو باہر نہیں جاندا، آخر وجہ کی ہے دنیا بڑی سونی، دنیا بڑی حسین، انہیں دنیا دا پیار، دنیا دیا گلاں، او دے دنیا دی حرص او دے دل وچ پاؤنی شروع کر دیتی، دنیا دیا چیزاں دے ول او دی توجہ کرانی شروع کر دیتی ہے، حتیٰ کہ جدوں بیڑا رکیا پہلا دن اوہی کم رہا جویں او دا طریقہ سی، بیڑے وچ رکیا، بیڑے دی حفاظت کردا رہا، لوگ گئے اپنے تجارت کرن، لیکن ایسا علاقہ سی تجارت والا جتھے عیاشی عام سی، فحاشی عام سی، بے غیرتی عام سی، رب دے نافرمان لوگ سن، بے دین بد مذہب لوگ سن، انج دے لوگ رہندے سن، تجارتاں کافراں نال وی چلدیاں سن، لہذا انج دے علاقے وچ جدوں پہنچے نے ہن تاجر گئے، انہاں تجارتاں کیتیاں، تجارتاں کرن تو بعد اوتھے دی بے غیرتی بے حیائی جو ویکھی سی او بیان کیتی، واپس آن کے وہ یار جڑا بنیا سی وہ یار کولے بہ گیا، وہ کہن لگا یار اتنے سو ویکھیا وہ رنا انج ننگیاں پھردیاں ہوندیاں، وہ بے غیرت ماردے پھردے ہوندے، انج عیاشی ہر ویلے کردے پھردے، انج نچن گاؤن ہو رہے سن، انج شراباں چل رہی سن، انج بے حیائیاں چل رہی سن، یار آن کے دسیا جدوں روحانیت والے بندے نو مادیت وال لایا او دا بھی دل کیتا یار چلو دنیا ویکھیے تے صحیح، انج دی بھی دنیا پئی ہے، اساں تے صرف شرم حیا ہی ویکھے سن، اساں تے صرف اللہ دے رسول دے تابعدار ہی ویکھے سن، اساں تے صرف انہاں علماء انہاں عابدین تے زاہدین نو ویکھیا سی جڑے رب رسول دی خاطر دنیا جہان نو چھڈ کے بیٹھے سن، تارک دنیا بیٹھے سن، انہاں نے انہاں دے وچوں ہی کسے ایک دا میں شاگرد بنیا سا، لیکن اس شاگرد اس استاد نے آکھیا سی یا اللہ دی مخلوق دی خدمت کر، میں خدمت دی غرض نال چلیا سا بیڑے تے چل ویکھنا وا، ہن او ٹریا انہیں جناب علی تجارت کیتی، یار تجارت کیتی، تجارت کرن تو بعد انہوں نال لے کے تے ٹر گیا، انہوں ایک بازار وچ ایک گلی دے وچ بٹھا دیتا، مکان دے دروازے دے سامنے، کہن لگا ایتھے بیٹھا روی، نال تاکید کر کے گیا، شریف بندہ ہے، گھرے جاتی نہیں مارنی، توجہ ہے جناب، گھرے جاتی نہیں مارنی، وہ کہنے لگا ٹھیک ہے، بندہ گھر وچ داخل ہو گیا، تھوڑی دیر تو بعد ایک عورت کی آواز آئی ہے، نال اس مرد کی آواز آئی،
انہوں نے ہسن کھیڈن دی تے بےہودہ قسم دی آوازاں آن لگ پئیاں. ہن باہر بیٹھا سی, آخر نفس غالب آیا, سوچا یار روکتے کیوں گیا, اندر کی پیا کردا. اس نے جھرونکے وچ سوراخ وچ اکھ پا کے جدوں جھاتی ماری ہے, زنا کاری بے غیرتی بے حیائی ہوندی نے ویکھ لئی. جدوں ویکھی ہے نگاہ دے ذریعے نفس غالب آ گیا, لیکن اس وقت کر کچھ نہیں سی سکدا. واپس آیا بہ گیا. ادھر ویکھ رات واپس ٹر گئے, بیڑے تے آرام کیتا. سویر جدوں ہوئی ہے سب تو پہلو اس بیڑے تو نکلن والا اوہ مولوی صاحب سی جڑا لوکاں نو تبلیغ کردا سی, جڑا لوکاں نو تبلیغ کردا سی. اوہ بے غیرتی بے حیائی تے وہ لوگ ٹر گئے تجارت واسطے, آدھے کاروبار واسطے منڈی وال, لیکن ٹر گیا اسے چکڑے وال, اسے بے غیرتی والی تھان تے ٹر گیا. وہ ٹر گیا 7-8 دن مسلسل کاروبار چلتے رہے. وہ پوچھتے رہے یار شام نو مولوی نہیں آوندا, وہ بندہ کتنے گیا, وہ مبلغ یورپ کتنے گیا, کتنے گیا تبلیغاں کرن والا مولوی صاحب کدے گیا, حضرت صاحب کدے گیا. انہوں نے آخیا یار وہ یار دسن لگیا, آخر یار میں پٹھے راہ لا بیٹھا ہوں, لگتا اتنے ہونا. جدو قافلہ روانہ ہون لگا ادھر ویکھیے سجنا گل مکن لگی, یہ گل مکن لگی, پھر نتیجہ کڈ کے پیش کراں گا, نتیجہ کڈ کے پیش کراں گا. ادھر ویکھ قافلہ ٹرن لگیا, تاجراں دے سردار کہن لگیا جاؤ مولوی نو پھڑ کے لیاؤ, او نام مراد اتھے رہ جاوے گا. بندے گئے اس گھر وچوں نو پکڑ کے لے آئے نے, لیا کے بیڑی وچ بٹھا دیتا. روندا ہے, پٹدا ہے, چیخدا ہے, کرلاوندا ہے, لیکن انہوں دیگاں نے زبردستی پکڑ کے بٹھا دیتا. حتیٰ کہ بیڑا ٹر گیا. رات پئی ہر کوئی سو گیا, لیکن وہ چیخدا پیا, روندا پیا, چلاوندا پیا, کہندا میں نہیں جاندا. پہلوں کہندا سی میں نہیں جاندا, میں نہیں جاندا, لیکن ہن بولدا کچھ نہیں. ہن یہ آکھدا میں مجرم, میں ظلم کیتا, میں اللہ دا نافرمان بنیا. انج روندا ہے, نال توبہ کردا ہے, نال چیخاں ماردا ہے. حتیٰ کہ پہلی رات برداشت کیتا, دوجی رات برداشت کیتا, تیجی رات برداشت کیتا. جڑا کشتی دا ملاح سی, کشتی بان سی, وہ آ کے کہن لگیا اوے مولوی صاحب کی ہو گیا, دن بھی رونا رات بھی رونا, ہن کی بنیا. وہ کہن لگیا یار میتھوں نہ پوچھ, میرے نال پھیڑے آل. وہ کہن لگیا دس تے صحیح, اسی سمجھیا جے تو رب تو ڈر کے رو رہا ہے تے رب دی رحمت تے بھروسہ کر, رب معاف کرن والا ہے. لیکن جے کوئی اور وجہ ہے تے سانو دس دے. وہ کہن لگیا وجہ ہو رے, کی وجہ ہے. انہیں آدھی چادر کھولی, آدھی شرمگاہ دکھائی, وہ کیڑے ڈگ رہے سن, زخموں زخمی ہوئی سی, شرمگاہ زخمی سی, کیڑے ڈگ رہے سن, کیڑے ڈگ رہے سن. جدو یہ صورت حال ویکھی ہے, وہ جڑا کشتی بان سی کنا نو ہاتھ لا کے ٹر گیا ہے, کہن لگیا ظالما اوے اللہ تعالی دا عذاب ویکھ, تو رب نال لاوندا سی, او دے نال لائی سی, او دے نال ہٹا کے دنیا دار رن نال لائی. رب دی طرفوں عذاب آیا, رب دی طرفوں عذاب آیا. او کہن لگیا یار بے شک عذاب ہے, میں مننا, لیکن میں آپ نہیں مریا. مینوں مراؤن والا میرا او یار نما دشمن ہے, جن نے مینوں مادیت تے لایا, جن نے مینوں دنیا داری تے لایا, جن نے مینوں دنیا داری دیا چیراں وکھائیاں نے, دنیا داری دیا چیراں والے مست کیتا ہے. اصل اوہ دشمن ہے. سچی فرما جائے ساڈا فرمایا اے دنیا رن ہے پلیتی کیتی مر مر دھوندے, دنیا کر ویسے حال میں فاضل فاضل, دنیا کر سے حال میں فاضل, گوشے بہ بہ رو دے. دنیا پیچھے
جلا چھڈی اے دنیا باہو باہو جلا چھڈی اے دنیا باہو او تے تر کندھے کھڑو دے سنت ادھر ویکھو سجنا نوجوان کہندا ہے میں آپ نہیں سمردا استاد دے دسے اصولاں تے چلدا سا نہیں سمردا او مینوں مارن والا او میرا سجن نما دشمن ہے جڑا سجن بن کے آیا سی اصل وچ دشمن سی دنیا دی محبت دل وچ پا گیا بے غیرتی دی محبت اے جناب علی نفس دی محبت دل وچ پا گیا ہے اصل او دشمن ہے میں استاد دے اصولاں تے چلدا او سجن سی اے دشمن ہے او سجن سی جنہیں رب دے اصول دسے سن او سجن ہے جنہیں نفس دے اصول دسے سن اے دشمن ہے سبحان اللہ ادھر ویکھو سجنا اساں بھی اج سمجھنے ہیں اساں سمجھنے ہیں او انگریز تے ساڈا بڑا یار بڑا سجن ہے بڑا بوڑا ہے ویکھو جی انہیں کیڑیاں کیڑیاں چیزاں بنا دتیاں نے ویکھو تو صحیح ٹی وی بنا دیتا ویکھو جی گڈیاں بنا دیتی ویکھو جی جناب بندے دا جین آسان ہو گیا وہ گرمی لگتی سی ہن پکھے بن گئے وہ اے سی بن گئے فلانی شے بن گئی ترقی ہو گئی ترقی ہو گئی ترقی ہو گئی میں جھلا تینوں سمجھ نہیں آئی او تیرا دشمن ہے تینوں نفس دی تعلیم دے رہا ہے تینوں مادیت دی تعلیم دے رہا ہے او جڑا بندہ اللہ دا فقیر جنہیں بارے اقبال فرا گیا یہ فاقہ کش و موت سے ڈرتا نہیں ذرا یہ فاقہ کش جو موت سے ڈرتا نہیں ذرا روح محمد اس کے بدن سے نکال دو ابلیس کہہ رہے آدھے چیلیاں نو تو ابلیس دی گل اقبال ساڈا سانو پہ دسدا وے چلیا ابلیس تے چیلیاں نو حکم دے رہا ہے او جڑا بھکھا پھٹے پرانے کپڑے تے گزارا کرن والا جڑا جناب علی آد روٹی کھا کے گزارا کرن والا ایک کھجور دے نال روزہ رکھن والا اس کھجور نال ہی چھڈن والا ایک گھٹ پانی دے نال ساری دیہڑی جہاد کرن والا اے رب دی راہ اپنی جان دیون تو نہیں ڈردا اے دے دل وچ اے دے بدن وچ روح محمد پاک دی ہے دین رسول اللہ دا ہے عشق محبت پاک رسول دی ہے لہذا اس محبت دی وجہ تو اس روح دی وجہ تو اپنے دین اسلام دی وجہ تو آدھے اصولاں دی وجہ تو اے بندہ کبھی مار نہیں کھاکدا جے اینو مارنا جے روح محمد پاک والی کڈ لو اے آپ ہی مر جاوے گا آپ ہی مر جاوے گا اس سکول چا بھیجا نکا جا بال ہوندا ہے مسلماناں دے بچیاں نو کدے پڑھایا جاندا سی اللہ ہن سبق دتا جاندا ہے الف انار گل نو سمجھا جی گل نو سمجھنا ہے گل نو میری کسی نال کوئی دشمنی نہیں اگر دشمنی ہے کافر نال اسلام مخالف تے دشمن نال تساں میرے سجن جے قسم وعدہ لا شریک دی جتنی دیر تک تساں نبی کلمہ پڑھتے رہو گے میں تانوں آدھا بھرا سمجھ کے گھاٹے تو ڈکدا رہاں گا اور صرف میرا کم نہیں اے میرا کمال نہیں ساڈے بزرگاں دا کمال ہے نبی دے وارثاں دا کمال انہاں دا کمال جتنی دیر تک نبی دا امتی سیدھے راہ تے نہیں آوے گا اونی دیر چیخ چلا کے دسنا یہ ساڈا کم ہے اگوں مننا نہ مننا چلنا نہ چلنا او دا کم ہے لیکن یاد رکھ لے فقد کذبوا بالحق جڑا حق نو جھٹ لیندا ہے رب او دے واسطے عذاب تیار کر چھڈے نے تے جڑا حق نو گل نال لاوندا ہے
رب او دے واسطے جنت تے دیاں ہار تیار کر چھڈیا ادھر گل نو سمجھا نے انگریز کی کیتا اللہ فنار بچے دا دل پھل نال لگے بکری اے دے نال لگی دنیا دیا چیزاں نال لگے بچہ ویکھن والا اودلا کھلاونا ویکھے او دے نال کھیڈے ایدلا ویکھے اے دے نال کھیڈے ایدلا ویکھے اے دے نال کھیڈے گڈیاں ویکھے سکوٹر ویکھے اینو کھلاونے لیا دے اینو گڈیاں لیا دے اینو فلانی شے لیا دے تاکہ کھیڈن کودن دے وچ لگ جاوے بچے دا دین ہن چونکہ ماں باپ انہاں نوں نے وکری مصروفیت دے چھڈی تساں ٹی وی ویکھو ایتھے بیٹھ جاؤ فلماں ویکھو ڈرامے ویکھو اے ویکھو دنیا وچ کی ہو رہا ہے اے ویکھو کیویں کنجر خانہ تے بے غیرتی بے حیائی ہو رہی ہے ہن کافر عیار سی لیکن اے جھلا حریص سی او بالاں دی طبیعت دا مالک سی جویں ساڈا اقبال دس گیا مجھ کو ڈر ہے کہ ہے کہ فلان طبیعت تیری ارے مجھ کو ڈر ہے کہ ہے کہ فلان طبیعت تیری اور عیار ہے یورپ کے شکر پار فروش جلا تیری طبیعت بالا والی جی بال ویکھدا گڈی نو آکھدا ابا میں لینی جے ویکھیا پھل نو ابا لے دے جے ویکھیا سبزی نو ابا لے دے جے ویکھیا کپڑے نو ابا لے دے جے ویکھی سونی جُتی ابا لے دے تے بالاں دا کم ہوندا بال حریص ہوندے نے بھویں جتنا کچھ لے کے دتی جاؤ جڑی نویں شے نو ویکھن گے اے دے پیچھے دوڑ پین گے او دے پیچھے دوڑ پین گے اقبال کہندا ہوئے اج دے مسلمان تیری بالاں والی طبیعت بن گئی ہے اوے انگریز دا سودا ویکھ کے انگریز دا سودا ویکھ کے تو کہنا ہور آوے لیکن تیرا رب تیرے رسول دے امتیاں نو فرما ولا تمدن عيناك الى ما متعنا به ازواجا منهم ادر ویکھ سونے رب تعالی فرماوندا اے پاک رسولا دنیا دے مال متاع ول تو اکھ چک کے بھی نہیں ویکھنی لیکن اساں بچیاں وانگ ویکھن لگ پے نتیجہ کی نکلیا ادھر ویکھ ہاتھ بن کے آکھاں کافر سانو مصروف کر دیتا سانو ایڈا مصروف کر دیتا ایڈا بالاں والی جناب علی جویں بالاں والی طبیعت ہوندا ادھر ویکھ جویں بال ہوندا آ دے کھیڈے لگیا ہوے ہن ماں پیو نو بھاویں کوئی دشمن باہر وڈ دے مار دے بہنا براواں جو مرضی کیتی جاوے بال نو اپنی کھیڈ تو فرصت نہیں ہوندی تے جدوں ویکھدا ہے ایویں دو گھڑیاں روندا ہے ہٹ تے ہنجو مک جاندے نے اوے سجنا تو میں وی انج دے بال بن گیا جے اج نظر مار تے ویکھ کافر سانو مصروفیت دے دتی لیکن او دشمنی چ لگیا ہے اساں آدھی مصروفیت ساڈا نوجوان موبائل چ لگیا موبائل چل رہے کدھر فیس بک ٹویٹر واٹس ایپ چل رہی ہیں فلماں چل رہے ہیں ڈرامے چل رہے ہیں بے غیرتی چل رہی ہے بے حیائی چل رہی ہے جے ویکھے بزرگ او بیچارہ آدھی فکر ہے بالاں دا گزارا کیویں ہوے گا اوے او کام کر لے اس فکر نو لگیا ہے جے ویکھے نوجوان عورتاں نو او آدھے بناؤ شنگار دے چکر وچ پیاں نے جے ویکھے بڑیاں مائیاں نو او آدھی اولاد تے انہاں دے جناب مال متا دی فکر وچ لگیاں نے اوے سجنا اے ہر ایک شے دی فکر اس انسان نو کلمہ پڑھن والے اس اج دے مسلمان نو ہے دے لیکن جے نہیں فکر اپنے دشمن دی فکر نہیں اپنے دین دی فکر نہیں اپنے ایمان دی فکر نہیں اپنی عزت دی فکر نہیں اپنی غیرت دی فکر نہیں اوے سجنا ہاتھ بن کے آکھاں تیرے ملک دے اندر کشمیر دے وچ 17 سالاں دی بچی اونوں جناب علی زبردستی بے غیرتی زنا کر کے اونوں قتل کر دتا جاوے 4 دیہاڑے فیس بک ٹویٹر تے میسج کر کے ہر پیشہ آدھی عیاشی چ مست ہر پہ فلماں ویکھنے چ مست ہر پہ آدھی بے غیرتی چ مست اے 4-5 دنوں دی گل ملتان دے اندر 50 سالاں دی بچی اسی طرح نال زنا کاری دا ارتکاب کر کے پھر انہوں بدر چھٹیا گیا پھر اودا ایک دیاری میسج چلیا ہر پہ پھر قوم آدھی بے غیرتی چ مست آدھی بے حیائی چ مست آدھے گناہاں چ مست او سجنا مگر کیوں نہیں آوندا 70 سالاں تو کشمیر دے اندر مسلمان دی بیٹی سکھاں کھتریاں ہندوؤں
دی جناب علی حوث دا نشانہ بندی ہے 100 کھتری چوکاں وچ مسلمان دی دھی نوں ننگا کر کے او دے نال زناکاری کردے نے اس حالت وچ بی بی مر جاندی ہے لیکن کسے مسلمان نوں فکر نہیں ہوندی مسلمان نوں پرواہ نہیں ہوندی کسے مسلمان نوں او دے واسطے کچھ سوچاں دی فرصت ہی نہیں کیوں اس واسطے کہ آدیاں فلماں وچ مست آدیاں ڈرامے وچ مست آدیاں بغیرتیاں وچ مست آدے ڈھڈ وچ مست آدے ٹکر پانی وچ مست او سجنا ادھر ویکھ کدے او دور سی کدے او دور سی بیت المقدس دے وچ اجڑی مسلمان دی عزت نو بچاؤن واسطے صلاح الدین ایوبی آ گیا سی لیکن اج بھی مسلمان دی تھی بیت المقدس دے وچ ظلم و ستم دا شکار ہوے چیخ مار مار کے آکھے او صلاح الدین ایوبی یاد کر او ویلا جدوں تینوں سمندروں پار صلیبی آئے سن 4 لاکھ فوج لے کے تو اونا تو سانو بچایا سی تے عیسائی کہہ گیا سی ایوبی میں مڑ آواں گا پھر آواں گا دوبارہ آواں گا ایوبی فرمان لگے میں پھر تو آواں گا او کہنے لگا ایوبی تو ادو نہیں آنا میں پھر آواں گا 800 سال ایوبی دے جان تو بعد عیسائی پھر آیا آخر آیا آن کے انہیں مسلمانوں دی عزت لٹی آن کے رب دے گھر نو خون ریل کیتا آن کے رب تعالیٰ دے گھر وچ مسلمان دی عزت نو لٹیا بیت المقدس دے وچ مسلمان دی عزت برباد کیتیاں آخر کار یہودیاں دا قبضہ کروایا بالآخرہ درویش تے پھر او دے تو اگاں ہولی ہولی شام وال دمشق وال مصر وال انج نظراں چکیاں نے اج شام دے اندر لانتی ٹولا اور اللہ تعالی دے انہاں بندیاں دی جانا ادھر ویکھو سجنا اج مینوں جناب علی چھوٹے بھائی ایک ویڈیو بھی کھائی جس دے وچ شام دے علاقے وچ مسلماناں دی نکی جی 2 سالاں دی بچی اگے باپ دے سرانے بیٹھ کے او دے سر تے ہاتھ پھیر رہی ہے تے باپ او دا کافر دیاں گولیاں دا نشانہ بن گیا او ادھر ویکھ اسرائیلیاں تے جناب انہاں لانتی رانیاں دی گولیاں دا نشانہ بن گیا ظلم و ستم دا نشانہ بن گیا ایک دن دے وچ ہزاراں خبراں بن رہیاں نے لیکن مسلمان نو غیرت نہیں مسلمان نو فکر نہیں ہوندی کیوں اس واسطے کہ تعلیم ملی ہے نفسانیت دی تعلیم ملی ہے مادیت دی تعلیم ملی ہے دنیا پرستی دی اے آدھی دنیا وچ مست اے باڑا وانگو آدھے کھیڈ لگیا ہے بھاویں پیچھے جو کچھ مرضی ہو جائے اینوں پرواہ نہیں ہوندی ہاتھ بن کے آکھاں اے سجنا کدے او دور سی مسلمان دی ایک بیٹی سندھ دے شاید پکڑی جاوے محمد بن قاسم کراچی تو لے کے ملتان دی کدی تک کافراں دیاں لاشاں دے ڈھیر لا دے پر مسلمان دی عزت بچا کے لے گا کدے او دور سی اج پتہ نہیں کنج دا دور سانو فکر ہی نہیں رہ گئی سانو پرواہ ہی نہیں رہ گئی مسلمان لٹیندا رہے نہ حق جانا قتل ہوندیاں رہن ملکاں دے ملک ویران ہوندے رہن میں پوچھنا ادھر ویکھ ساڈی یہود پرستی تو صدقے جائی ہاتھ بن کے آکھنا جناب نو ناراض نہ ہوے وہ ساڈے مسلماناں نو وڈن جدی داڑھی ویکھن نو آکھن دہشت گرد تے اساں یہود پرست ایڈے بنے اس لانتی دے کہن اس لانتی دے طور طریقے نو ویکھ کے رسول اللہ دی سنت اساں پیسے دے کے منا چھڈی او لانتی رب دے قرآن دیا توہیناں گٹراں وچ سٹ کے کردا ہے تے گھٹ انہاں یہود پرستاں دے انہاں نے بھی نہیں کیتا رب دے قرآن نو گٹراں وچ رول دیتا اج رب دا قرآن لکھیا ہوندا نصر من اللہ و فتح قریب اشتہارات کدھر رب دا قرآن لکھیا ہوندا حسبی اللہ دیوبندی چھاپ دے حسبی اللہ لا الہ الا هو توکلت وهو رب العرش العظیم وابی چھاپ دے نہیں لکھ دے جدوں شیعہ دی واری آوے او لکھن گے انما یرید اللہ لیذهب عنکم الرجس اهل البیت ویطہرکم تطہیرا تے جے سنی دی واری آوے اے لکھے صلاۃ و سلام علیکہ یا رسول اللہ لبیک یا رسول اللہ جشن عید میلاد النبی صلی اللہ تعالی علیہ وسلم اشتہار چھپن
رب تعالی دے نام رسول اللہ دے نام قرآن پاک دی آیتاں ٹٹی تے کھالی والیاں نالیاں وچ جاون اروڑیاں تے جاون فلکشاں دے اوتے کھوتیاں نو پٹھے پا جاون ہاتھ بن کے آکھاں سجنا کافر جو قرآن دی بے ادبی کیتی ہے اساں بھی گھٹ نہیں کیتا اساں اودے تو بھی ود گستاخ بنے اور میں پوچھنا وا آخر اس مسلمان نو ذرا کی پا گیا ہے وجہ کی بن گئی ہے مینوں تے لگدا ہے اسے نوجوان دی گل ہی سچی ہے اسے نوجوان دی گل ہی سچی ہے جڑا کہندا ہے اوے میں نہیں سا مردا جو چلدا آدھے بزرگاں دے راہ تے میں نہیں سا مردا جو چلدا آدھے استاداں دینداراں دے راہ تے میں مریا وا اس سجن نواز دشمن دے ہتھوں جن نے آن کے نفسانیت ابھاری جن نے مادیت سکھائی ہے تے اج سکول آدھے 12 دا نصاب ویکھ ادھر اللہ رسول دے دین واسطے مر مٹن دے جذبے دی گل نہیں آوے گی رب دی بندگی دے اوتے ابھارن دی گل نہیں آوے گی رب تعالی دی تابعداری دے اوتے بندے نو معمور کرن واسطے کوئی گل نہیں آوے گی جے گل آوے گی ایدوں مینا بازار آیا مسلمان دیاں دیاں نچدیاں نظر آئیاں ادھروں پی ٹی شو آیا مسلمان دے دیاں پتر نچدے نظر آئے ایدوں 14 اگست آیا مسلمان دے دیاں پتر نچدے نظر آئے ایتھے ڈیک لائے اوتھے جناب گانے چلائے اودے اوتے مسلماناں دیاں دیاں سرے بازار نچن مسلماناں دیاں دیاں سڑکاں تے نچن مسلماناں دیاں دیاں سٹیجاں تے نچن مسلماناں دیاں دیاں فلماں ڈرامے وچ نچن وچ اللہ جدوں اتنی بے غیرتی تے بے حیائی دا ارتکاب کر رہے ہیں ہن غیرت کتھوں آوے ہن غیرت کتھوں آوے اساں آپ نہیں مرے انگریزی تعلیم مار گئی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری استاد قبلہ حضور فضل احمد چشتی صاحب پر سنے گا کون اقبال ان کو یہ انجمن ہی بدل گئی ہے مولوی جی کیڑیاں گلاں چھیڑتے بہ گئے صرف میراث بیان کر او مولوی جی سدیا صرف کلخانی بیان کر صرف دیوبندی وابیاں دا رگڑا پٹ اے ادھر مولوی اے کیڑے پاسے ٹر پیا مولوی جی تو سانو ہی لگیا کھڑا ہے انج دی قوم آ گئی ہے تاں سوچدا ہے ساڈا بھی اقبال سنے گا اقبال کون ان کو یہ انجمن ہی بدل گئی ہے سنے گا کون اقبال کو یہ انجمن ہی بدل گئی ہے نئے زمانے میں آپ ہم کو پرانی باتیں سنا رہے سبحان اللہ ترقیاں دور ہے فقیر جی کیڑے پاسے ٹر پے کیڑے پاسے ٹر پے یہ سوال تے آندا ہے لیکن میں عوام دی گل کی کراں عوام جنہاں نو ٹھپے لا لا کے جمہوریت دا حکمران بنا کے تختاں فوجاں دے نال تختاں دے اوتے بٹھاوندی ہے تختاں دے اوتے بٹھاوندی ہے او دلے اپنی کرسیاں دے چکر وچ احتجاج کرن جلوس کڈن جناب علی بمباریاں بھی کرن جو مرضی کرن لٹن کھسٹن لاشاں دے ڈھیر لاون پر قسم وعدہ لا شریک دی اور کشمیر وچ لٹ دی عزت مسلمان دی 70 سال تو نہ دلے حکمراناں نو نظر نہیں آئی اور میں پوچھنا وا برما دے وچ لٹ دی عزت مسلمان دی انہاں بے ایمان حکمراناں نو نظر کیوں نہیں آئی میں پوچھنا وا فلسطین دے وچ لٹ دی مسلمان دی عزت انہاں لانتی حکمراناں نو جنہاں تو ٹھپے پاونا ہے اور انہاں نو نظر کیوں نہیں آئی ویکھ تے سارا کچھ ہی رہے نے لیکن یہودی دے ٹٹو بن کے او دے پجاری بن کے اس دے پیچھے چل دے پے نے اس دے حکم دے خلاف ورزی نہیں کردے اج کہیں دے نے پاک فوج کو سلام پاک فوج کو سلام کئی کہتے ظالم دے پتر نے کئی انج بھی کہہ دیندے نے پچھلے دن سوال آیا سی واٹس ایپ دے اوتے او دا جواب بھی وچے دے جاواں تاکہ اودے تک بھی گل پہنچ جاوے ادھر کہن لگا جی 10 منٹ فوج بارڈر چھڑ دے تواڈے تے ہندو آ مسلط ہون گے میں پوچھا یار پہلی گل پوچھنا ہندو آون گے کی کرن گے ہندو آئے تے کی کرن گے کفر دا نظام چلاون گے تے او تے 70 سالاں تو اگے ہی چلدا پیا ہندو آون گے کی کرن گے ادھر ویکھ
انڈیا دے اندر جڑے مسلمان موجود نے نماز پڑھ رہے ہیں, روزے رکھ رہے ہیں, زکاتاں کر رہے ہیں, حج واسطے بھی جا رہے ہیں, عبادت کر رہے ہیں, اپنی زندگی کم از کم پاویں کھتریاں دے تھلے لگے نے. ادھر ویکھ تے بارڈر دے نیڑے ٹر جاویں, بارڈر دے نیڑے ٹر جاویں, تینوں آوازاں آون گیاں لاؤڈ سپیکراں تے تقریراں دیاں, تینوں آوازاں آون گیاں نعتاں دیاں, تینوں آوازاں آون گیاں لاؤڈ سپیکراں دے اوپر جناب علی بیانات دیاں. علماء بیان کردے نے, انہاں بیان لاؤڈ سپیکراں وچ ہندوؤں دے علاقے وچ انڈیا وچ چلدے نے. لیکن اساں ایسے کافر تو بھی ظالم تے بدترین دے پیش پا گئے ہاں. او جڑا لعنتی مولوی دے سپیکر تے پابندی لاوندا ہے, لیکن شیطان خان جلسہ جا کے کرے او دے تے کوئی پابندی نہیں. جناب علی گنجا جا کے جلسہ کرے او دے واسطے سپیکراں دے انتظام, جا کے جناب علی عورتوں کو بغیرت کرے, عورتوں کو دلہ کرے, او دے واسطے کوئی پابندی نہیں. جو کوئی علماء ربانی وچوں ایک حق دی گل کرو, ایک باطل شکن گل کرو, تو اس دے خلاف پرچے, اس دے خلاف پرچے, اس دے خلاف رپورٹاں, اس دے خلاف سزاواں, اس دے اوپر پابندیاں, اس دے واسطے قیداں. او سجنا کافر آوے گا ود تو ود کی کرے گا, ود تو ود ہی کرے گا, سانو مار دے گا. تے اگے کیڑے جیوندے پئے, سبحان اللہ, اگے کیڑا جیوندے پئے, کوئی پتہ نہیں کتنے بم دھماکہ ہوئے تے کنے مر جان, کوئی پتہ نہیں کتنے فائرنگ ہوئے تو کتنے مر جان, کوئی پتہ نہیں کتنے جناب علی اگے کہڑا سکھ دی گزار دے پئے. اور ماما کوئی نوجوان پتر جب گھر نکل گئے, ماما دے کلیجے کملے ہوندے نے, پتر جا رہے اللہ خیر کرے, اللہ خیر کرے واپس آ جاوے, اللہ خیر کرے واپس آ جاوے. سجنا کہ او دور سی کھتری بھی, کھتریاں دیا عورتاں بھی بالکل مطمئن ہو کے سفر کردیاں سن, گلیاں سفر کردیاں سن. جدوں عالمگیر ورگے بادشاہ ہوندے سن, ادھر ویکھ ایک بی بی جا رہی رستے دے تے سفر کردیاں راہ وچ ڈاکو پے گئے. ڈاکو ویکھیا بی بی کلی ہے, سامان لٹیا, لٹن تو بعد ویکھیا بی بی کلی جا رہی, عزت بھی لٹی. جدوں اے خیال کیتا ہے بی بی ویکھیا اگے لگ تے نس پئی, جدوں نسی ہے جملہ بول دی, جملہ بول دی, وہ آخدی ہے یا تے اورنگزیب مر گیا ہے یا بے غیرت ہو گیا ہے. اتنی دیر عالمگیر دا گھوڑا اس عورت تے انہاں ڈاکواں دے وچکار آ گیا. کہنے لگا بی بی نہ تے عالمگیر مریا ہے نہ بے غیرت ہوا ہے, تیرا سامان بھی لے کے دیواں گا, تیری عزت. سمجھ تیرا میرا دشمن کون, تینوں مینوں اجاڑن والا کون. ہاتھ بن کے پوچھنا, ہاتھ بن کے پوچھنا, ایک سوال کر کے بوتھا بند کر دے. سوال کرن والوں دا میں صرف یہ سوال کرنا, ساڈی فوج پاکستانی ہے یا اسلامی ہے؟ پاکستان, بولو یار, پاکستان. جے کوئی آکھے اسلامی ہے, میں پوچھاں گا برما وچ لٹدی عزت مسلمان دی سی کہ نہیں؟ مسلمان اوتھے کیوں نہیں گیا؟ کشمیر وچ لٹدی مسلمان دی عزت سی, اوتھے کیوں نہیں گیا؟ فلسطین دے وچ مسلمان دی سی, اوتھے کیوں نہیں گیا؟ شام عراق ایران ہر تھان تے جتھے جتھے مسلمان دی عزت لٹی, اوتھے کیوں نہیں گیا؟ پتہ لگیا اے اسلامی فوج نہیں, پاکستانی ہے, پاکستانی ہے نا دی پاکستانی ہے, لیکن صفت دی پولیس تے پاکستانی ہے. کیوں؟ اس واسطے اے لعنتی فوجی ادھر ویکھ, انہاں نوں مسلمان دے مرن نال غرض نہیں, انہاں نوں مسلمان دی عزت لٹاون نال غرض نہیں, انہاں نوں صرف آدے چاؤں گٹھاں دے ملک دے اندر جمہوریت مستحکم کرن دے نال غرض ہے. ہاتھ بن کے آخری سوال کرنا تاکہ ساریاں گلاں سمجھ آ جاون. ہاتھ بن کے پوچھنا, یہ اگر مارشل لا لا کے فوجی حکومت 10 سال 12 سال تک آپ کر سکتے ہیں, اسے مارشل لا دے ذریعے نبی اسلام نافذ کیوں نہیں کر سکتے؟ توجہ نہیں فرمائی جی بیلیو ایمان نال ہاتھ بن کے تہاڈے کول پوچھنا, ویسے آپاں اس جمہوریت دے حامی بیٹھے ہیں یا نبی دے نظام دے خاصگار بیٹھے ہیں؟ اساں چاہنے ہیں کہ نبی دا نظام دین آوے. ملک کی ہونا چاہیے,
آپ سارے ہی ایمان لے کے بیٹھے ہیں نا بھی نبی سونے صلی اللہ علیہ وسلم دا نظام مصطفیٰ ہونا چاہیے. تو میں پوچھنا تیرے میرے دھیاں پتر پڑھن سکول تے جاون فوجاں وچ پولیساں وچ تھانیاں وچ عدالتاں وچ اسمبلیاں وچ ہر تھان تے اور جا کے حامی بنن جمہوریت دے تے سمجھ لو انگریز اپنی تعلیم دے ذریعے بچہ تیرا میرا ہے لیکن نوکر آدھا بنا رہا ہے. سمجھ آؤ گی رب دے آزاد بندیاں دی دے صفت نہیں گیا. ادھر ویکھو سجنا فقیر کہن لگیا او جناب علی او گل واپس یاد رکھیا جے جڑا بندہ کہہ رہا سی او آکھدا میں آپ نہیں مریا مینوں اس سجن نو مار دشمن ماریا اس لعنتی دشمن ماریا جنہیں نفس پرستی پائی جنہیں مادہ پرستی پائی جنہیں خواہش دی ہر شہادت پائی اور جس نے جناب علی میرے نفس نو ابھارے او سجنا اج ہر ایک فتنے دی جڑ تے بنیاد تیرا میرا نفس بنیا ہے. جو اس نفس نو پیچھا کرے گا نبی دے دین نو اگاں کرے گا تے رب جل مجدور کریم مولا اج بھی تینوں تیرا میرا بھلا کر دے گا. تے جو نفس اگے رکھے گا پھر کچھ نہیں بنن لگا اس قوم دا. یہ اج شام پہ لٹیندا ہے اگے بیت المقدس گیا اج شام پہ لٹیندا پھر اگوں واری واری عرب آنا ہے عجم آنا ہے ہند بھی آنا ہے پاکستان دی واری بھی آنے والی. پریشان نہ ہو عراق گیا افغانستان گیا شام گیا کتنے ملک گئے کتنی ریاستیں گئی ہیں واری آن والی پاسے میں چھوڑے ہی دینے یا تے بے غیرت ہو کے کافر بن جاواں گے تے یا پھر انہاں لعنتیاں دے ہتھاں وچ انہاں دی گولیاں بمباں دا نشانہ بن جاواں گے. انہاں دی دشمنیاں دا نتیجہ ای ہے. لہذا سجنا کہ تو دشمن نو پہچان کے دے لئی تیاری کرے گا تاں دین ایمان بچاویں. سبحان اللہ. او بندہ کہن لگا مینوں یار مرایا ہے حتیٰ کہ کشتی بان تے تاجر او دستے نے اگلی رات تکر او دے سارے بدن وچوں او دے سارے بدن دے وچوں ہتھاں وچوں پیراں وچ نک چوں منہ وچوں چہرے وچ ہر شے وچوں کیڑے ہی کیڑے نکل رہے نے. او بس کھان لگ پئے غسل دیون دے قابل نہ رہیا دفن کرن دے قابل نہ رہیا. اساں لتاں تے پھڑیا چک کے اونوں سمندر وچ سٹ دتا ہے. نہ جنازہ نصیب ہویا نہ کفن نصیب ہویا نہ دفن نصیب ہویا. وے سجنا جڑا رب رسول نو چھڈ کے غیراں نال لاوندا ہے عیاشیاں نال لاوندا ہے بے غیرتیاں نال لاوندا ہے رب انج عذاب دیندا ہے انج عذاب دیندا ہے. جڑا وعدہ کیتا سی اس وعدے دے مطابق حدیث مبارکہ بھی سنا دیواں تاکہ پتہ لگ جاوے. بکواس کیتی ہے کسے نے جو اس امت دے چہرے نہیں پھٹنے. ایمان نہ دسے اج مولوی دی گل تے اعتماد کرے گا یا رسول اللہ دی گل تے بولو بولو ساڈا ایمان تے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن. او کسے ہور دا بیان چنگا لگدا نہیں کس ہور دا بیان چنگا لگدا. سونے نبی پاک سرکار صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا لوکاں بولو سبحان اللہ. عن مسلم ابن صفوان عن صفیہ قالت قال رسول الله صلى الله تعالى عليه وسلم لا ينتهي الناس عن غزو هذا البيت حتى يغزو جيش حتى إذا كانوا بالبيداء أو ببيداء من الأرض خسف بأولهم وآخرهم ولم ينج أوسطهم قلت يا رسول الله فمن كره منهم قال يبعثهم الله على في أنفسهم. توجہ سونے نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تعالی دے گھر عرب وال کعبے وال ایک جیش ایک لشکر چڑھائی کرے گا. جدوں لشکر چڑھائی کرے گا
اس لشکر دی چڑھائی دی وجہ تو اللہ تبارک و تعالی دا عذاب نازل ہوے گا. کی ہوے گا؟ انہاں دے آن والے اگلا راہ بھی نگھر جاوے گا، پچھلا راہ بھی نگھر جاوے گا. جدوں نگھر جاوے گا رب تعالی جل مجدول کریم مولا انہاں تے عذاب نازل فرماوے گا. جدوں اے عذاب اللہ سونے دا نازل ہوے گا او لوگ بھی نہیں بچن گے، رب دے عذاب وچ نگھر کے مر جان گے. رب تعالی جل مجدول کریم مولا انہاں نو جناب علی نگھیر چھڈے گا، انہاں دا ککھ پھکا بچن نہیں لگیا. مولا تعالی انہاں نو بھی عذاب وچ مبتلا کر دے گا. ایک اور حدیث مبارکہ سناونا چاہنا، اونچی بول ذرا سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید، علماء حق اہل سنت. اللہ اکبر یا رسول اللہ یا علی علماء حق اہل سنت. اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید. حق فرید یا فرید ذوق نال بولو سبحان اللہ. چلو اس دا مفہوم ہی عرض کر دیں. نبی کریم علیہ تحیت و تسلیم نے ارشاد فرمایا اللہ تبارک و تعالی دی طرف عذاب آوے گا قوم تے انہاں دے چہرے پھٹ جان گے، زمیناں وچ دھس جان گے، گڑے پین گے، اج دے عذاب ہونے. ایک بندہ پوچھدا ہے یا رسول اللہ لجپالا او عذاب کدوں آوے گا؟ سونے نبی پاک سرکار صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا او عذاب ادوں آوے گا جدوں لوکاں وچ نچن گاون تے بے غیرتی بے حیائی عام ہو جاوے گی. رب تعالی جل مجدول کریم مولا پھر انہاں تے عذاب نازل فرما دے گا. نچن گاون تے بے حیائی بے غیرتی. ادھر ویکھے آپاں اج کی کیتا ہے؟ نچنا کام سی کنجراں دا، بے غیرتاں دا، کافراں دا. ساڈے بچیاں وہ کام لے لے، دھیاں بھی وہ کام لے لے، پتراں بھی وہ کام لے لے. جے نظر ماریے دھی پتر نچدے نظر آون گے. بلکہ میں ایک اس تو بھی عجیب گل کراں، گھر مسلمان دا ہوندا ہے وچوں ٹی وی لیا کے لاوندا لان کے تے جناب علی او دے وچوں چلاوندا فلم چلاوندا فلم چلی ہے. ادھر ویکھ میں بھی تانوں فلم دکھاوندا پیا ایک. ادھر توجہ کرو، انڈیا دے کنجراں دیاں روز ویندے جے. ادھر اج مولوی کولوں فلم دیکھو، میں بھی فلم دکھا رہا. ادھر ویکھو ٹی وی لگیا سارے گھر دے جی جڑے بیٹھے دیکھ رہے نے. ٹی وی دے وچ کنجر ایک وہ ٹریا اگوں مندر نو وڑیا، وچ مندر کھوتا سی. مندر ٹی وی دے آندا کوئی آندا یہ تے سارے چوکی بیٹھے نے، پتہ ہی کوئی نہیں مننا کہ نہیں آندا ہے. نہیں ویسے آندا ہے کہ نہیں؟ آندا ہے. ٹی وی وچ آندا ہے کہ نہیں مندر؟ اچھا ٹی وی کتے گھر وچ؟ مسلمان دے گھر ہے کہ نہیں ٹی وی؟ یار ٹی وی مسلمان دے گھر تے مندر وچ ٹی وی دے مندر ٹی وی دے وچ تے ٹی وی مسلمان دے گھر وچ تے مندر مسلمان دے گھر وچ، کھتری بھی مسلمان دے گھر وچ. او ٹی وی دے ذریعے ہن کی گیا جا کے اس نے جناب علی مندر نو وڑیا، جاندیاں ساروں نے ٹال کھڑکائے، ٹال یہ کھڑکا کے تے جناب علی اس رام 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 او آدھی رام رام نو شروع ہو گیا. اے مسلا بیٹھا چکر دند کڈی ہوندا ہے. کیا بات ہے بھائی ہیرو، تیری شرم ہوندی نہیں ہوندی؟ مسلمان دے گھر دے وچ رام رام ہونی چاہیے سی شاہ جی. اللہ اللہ او دسو مسلمانوں، میں پوچھنا جڑے کہندے نے چشتیاں دے دماغ خراب ہوئے نے، پتہ نہیں کتھاں دیاں گلاں پھڑ لے اوندے نے. میں پوچھنا مسلے دے گھر وچ، مسلمان دے گھر دے وچ اللہ اللہ ہونی چاہیے سی کہ رام رام؟ تے اج نماز دی فرصت کوئی نہیں.
نہ مسلمان دی بیبی نو نہ مسلمان دے مرد نو اللہ اللہ تے ذکر دی فرصت کوئی نہیں لیکن فلم ویکھن دی فرصت ہے تے فلم وچ انڈیا دا کنجر ہوندا او اودے سار مندر وچ وڑدا تے وڑ کے کردا رام رام اج اللہ اللہ تے دے گھر وچ نہیں ہوندی پئی پر رام رام ضرور ہوندا پیا ہے ہاتھ بن کے پوچھنا رام رام ہوندی سی کھتریاں گھر اللہ اللہ ہوندی سی مسلماناں گھر مینوں اے سمجھ نہیں آئی اے گھر کدا او جیدے وچ رام رام پئی ہوندی ہے آدھے ضمیر کو آپ ہی پوچھے اے گھر کھچری دے یا مسلمان دے کیونکہ مسلمان دے گھر تے اللہ اللہ ہوندی ہے رام رام کوئی ضمیر اجازت دیندا ہے بھی ٹی وی کاٹ دے نہیں دیندا کیوں میاں کسی کا ضمیر ہو سکتا ہے ہو سکتا ہے تھوڑا بہت کوئی رتی ایمان کی پئی ہوئے جا بھی پوے تے وہ آکھے بھئی اج تو بعد جس کنجر خانے نے میرے گھر وچ رام رام کروائی ہے میں انہوں اوتھے اروڑی دے اوتے بھن سٹاں گا لیکن میں اس کنجر نو گھر نہیں رہن دینا جنہیں میرے گھر وچ رام رام کرائی ہے لیکن ویسے ہے کسی دا ذوق کوئی ہے جا بندہ جڑا اللہ تعالیٰ تو حالے بھی کوئی تھوڑا جہا ڈر کے کوئی ایمان دی رتی بچا کے رسول اللہ دے نال محبت دا دعویٰ کردا ہوے وہ آکے سونیا میرے گھر صرف اللہ اللہ ہی ہوے گی رام رام نہیں ہوے ویسے ہے کوئی ایسا بندہ جڑا ہاتھ کھڑا کر دے آکھے میں پکا مومن ہاں تے میں ٹی وی توڑاں دا ہاتھ ایڈا نہ کرے بابے ہوری ہاتھ ایڈا ماشاءاللہ ہاتھ کھڑے کیتی رکھو انہاں نوں گن لین دو پہلے نالے مینوں انہاں دی شکلاں وی ویکھ لین دو میں تانوں کی آکھنا براوا میں تے رب دی بارگاہ وچ اینا ہی کچھ کہہ سکنا سونیا اینا تک لے آنا میرا کام سی اگوں انہاں نوں سنبھالنا تیرا کام کی کہہ سکنا سونیا برائی تو روکنا ذوق دیوانا نیکی دا یہ ساڈا کام ہے اگوں انہاں نوں سنبھال کے تے عمل کراونا یہ تیرا کام ہے پیر باو دا ایک شعر سناونا تو تانوں سلام کر کے اجازت چاہو ذوق نال بولو سارے سبحان اللہ انہاں کوئی نہیں سناوندا شاید ذوق لگدا اونچی بولو سبحان اللہ پیر باو سرکار فرماوندے نے لوگ کی خبر دا کری سن چارا لوگ کی خبر دا کرسن چارا لحد بناون ڈیرا مٹھی بھر مٹی پاسن مٹھی بھر مٹی پاسن کرسن ڈھیر اچھیڑا کوک بے شیرا پرچ درگاہ نا عملہ باجو وچ درگاہ نا عملہ باجو ہو رہی بہو نبیڑا مینوں کافر دیار فتنے تو اپنی رحمت دی پناہ عطا فرماوے ساڈے دین ایمان نوں مضبوط فرماوے ہر برائی بے حیائی تو بچ کے اسلام دے آئین مطابق زندگی گزارن دی توفیق عطا فرماوے آخر دعوایا